پکھا لایا، بڈھیا پکھا بند کر دے۔ اس پر جی سناواں گا۔ میں کل اک تقریر پیا سندا سی سید بن نجم شاہ کی۔ انہاں نے جناب تقریر چ اک واقعہ پیش کیتا کہ بہرکیف موقع نہیں ہے، خیر سہی۔ اوہ شاعر ہی بڑے سمجھدے نیں۔ راتی زاری کر کر روندے۔ میں قربان جاواں، ویکھنی سرکار دی شان نوں۔ حضور قبلہ رحمت اللہ علیہ سرکار دا اک بستی وچوں سرکار دا گزر آیا وے۔ جا کے کی ویکھیا، اک بچی چھوٹی جہی مٹی نال پئی کھیڈدی اے۔ سرکار پچھیا، تیرا ناں کی اے؟ کہن لگی، میرا ناں رانی اے۔ سرکار فرماندے نیں، رانیاں دا کم ہوندا اے۔ آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ رانیاں دا کم ہوندا اے تختاں تے بہنا، ایہناں مٹیاں نال کھیڈنا رانیاں دا کم نہیں۔ میں قربان جاواں، ویکھنی سرکار جدوں دوسری بستی وچ گئے نیں، کی ویکھیا؟ اک میت جا رہی اے۔ سرکار پچھیا، ایہہ کیہدی میت اے؟ کہن لگے، جیون دی۔ سرکار فرماندے نیں، اے مردہ پر نہ جیون اے۔ سبحان اللہ۔ اے مردہ پر نہ جیون۔ قربان جاواں، ویکھنی سرکار جدوں تیسری بستی وچ گئے نیں، کی ویکھیا؟ بزرگ بھیڈاں چرا رہے نیں۔ جا کے پچھیا، تہاڈا ناں کی اے؟ کہن لگے، ساڈا ناں محمد اے۔ سرکار پریشان ہو جاندے نیں، نام اے محمد، پر چراندے نیں بھیڈاں۔ کدی چوتھی بستی وچ گئے نیں، کی ویکھیا؟ بڑا سوہنا درخت تے تھلے اک نوجوان بیٹھیا اے۔ سیاہ کالا رنگ اے، کول ٹھنڈے گھڑیاں دے پانی بھرے ہوئے نیں۔ سرکار جا کے پچھدے نیں، او جوانا، تیرا ناں کی اے؟ کہن لگا، میرا ناں ٹوٹل وے۔ سرکار نے ونڈ کیتی، یار ویکھنی دی قلم چلی۔ اور امیر کشمیر میاں صاحب فرماندے نیں، رانی ڈٹھی اک اڈاندی اتے جیون ڈٹھا مردہ۔ محمد ورگے بھیڈاں چارن اتے ٹوٹل عیشاں کردا۔ میں قربان یار ویکھنی سرکار دا، اک یار دنیا توں رخصت ہو گیا اے۔ آ ویکھنی سرکار اس یار دے گھر وچ جاندے نیں، جتھے یار بہندا سی، او سیج پلنگ خالی نظر آیا وے۔ میں قربان جاواں، نعمان ویکھڑی دی نظر پئی، اوہ کہ سجے ہوئے نیں، کڑے بھرے ہوئے نیں، اور پلنگ خالی نظر آیا۔ تے اپنے یار نوں مخاطب ہو کے کہن لگے، فرماندے نیں، آؤ سجنا وے، آ وے او سجنا، آؤ سجنا، اج خالی ویہڑے، آ وے سجنا، اج خالی ویہڑے، اتے کر جاندا حال مکاناں محبوباں نوں ودعا کر کے، تے مشکل بچدیاں جاناں۔ سرکار غوث پاک دی بڑی بات قابل غور، توجہ چاہواں گا۔ میں اج تقریر پیا سندا ساں نجم شاہ صاحب دی، سرکار غوث پاک دی اوہناں نے اک بڑی سوہنی گل سنائی، میں پیش کرساں۔ اک ہندو دوویں جنا زنانی، اک مسلمان، اس اوہدی عورت بی بی نوں ویکھدا سی بری نظر نال۔ اوہنے آکھیا، انج کرنے آں کہ ایہہ جیہڑا مسلمان اے، سانوں نہیں چھڈدا۔ اوہنے انج کیتا، سارا سامان اکٹھا کیتا، آکھیا، چل میں تینوں چھڈ آواں۔ جس وقت نکلے نا، تے اوہ مسلمان آ گیا۔ اوہ مسلمان آ گیا۔ اوہنے آ کے ویکھیا تے اوہ کلی خالی نظر آئی۔ اوہنے گھوڑا لیا، گھوڑا لے کے مگر لگ گیا۔ جد مگر لگا نا، تے جا کے اوہنے جنگل دے وچ ڈک لیا۔ جنگل چ ڈک کے اوہنے آکھیا، او تیری منڈی لاہ چھڈنی۔ واہ جی واہ، سبحان اللہ۔ اینوں میرے مگر وہا۔ اوہنے آکھیا، کرم والا، تیری دھی تے ڈری نسے، اسی ایتھے آئے، توں فیر پیا کہنا میں چھڈ کے آؤنا۔ اوہنے آکھیا، توں مسلمان ایں، میں ہندو آں، فیر مینوں ضامن دے۔ اوہنے آکھیا، وی ضامن کیہڑا لینا؟ اوہنے آکھیا، ضامن لینا سرکار غوث پاک۔ اوہنے آکھیا، اوہناں نوں دو صدیاں ہو گئیاں نیں، دنیا توں ٹر گئے نیں، توں ضامن پچھا لے، میں تینوں ضامن دتا۔ اوہنے آکھیا، ٹھیک اے۔ ہن جس وقت زنانی گھوڑے دے پچھے بیٹھی نا، تے اوہنے اس ہندو دا سر لاہ چھڈیا۔ جس وقت سر لاہیا تے چلدا گھوڑا جسے ٹریا، اوہ جنے دی لاش پھڑکدی اے پئی، پچھوں دی بیوی تکدی اے۔ اوہ مسلمان کہن لگا، پچھوں مڑ مڑ کی تکنی ایں؟ کہن لگا، اوہ بیوی اوہدی کہن لگی، میں ضامن ولوں تکنی آں، جیہڑا اوہنے آکھیا اے۔ میں اوہ تڑفن والے نوں نہیں تکدی پئی۔ جس وقت تھوڑا جیہا قافلہ ٹرے، پینڈا ٹریا تے پچھوں ویکھیا دھوڑ وی دھمدی جاندی اے۔ کہن لگی، او میرا ضامن آ گیا وے۔ او مسلمان کہن لگا، او ضامن نہیں، کوئی شکاری ہووے گا، کوئی بگھیاڑ ہووے گا۔ اوہنے آکھیا، نہیں، مینوں انج لگدا اے میرے ضامن آ گئے نیں۔ جس وقت اوہ آئے نیں، ہرے لباس پایا وے، ہتھ وچ تلوار پھڑی اے، آ کے اس مسلمان نوں گردن نوں لا دتا، اس بیوی نوں نال لیا۔ لے کے جس وقت اس ہندو دے کول آ جاندے نیں، اس ہندو دے کول آ جاندے نیں تے جس وقت آ کے اوہ ہندو نوں ایہہ گل آکھدے نیں، ہندو دی بیوی ایہہ گل کہندی، یا اینوں ٹھار لے تے یا مینوں مار دے۔ اوہناں اگوں بابا جی کہندے نیں کہ تیر ہتھ چوں نکلیا کمان واپس کدے نہیں آیا۔ ہتھاں چوں تیر نکلیا کمان واپس کدے نہیں آیا۔ اوہناں آکھیا، بابا جی، تسی سرکار غوث پاک بغداد والے، 12 سال دا ڈبیا بیڑا تاریا جے تے ایہہ تے اک اے۔ سرکار نے جس وقت اس نوں اٹھیا نا، نبی دا کلمہ پڑھ کے جس اٹھیا تے اوہنے آکھیا، جنا جلدی ہوندے کلمہ پڑھ لے نا، پیرن جیہڑی اگے ٹورے اوہ میں ویکھ کے آیا۔ تے سرکار غوث پاک دی مدح لکھی، میاں صاحب نے، فرماندے نیں، ہاں، چوراں نوں توں قطب بنایا، میں وی آں چور چکا۔ جس در جاواں میں دھکے کھاواں، اک تیرا در تکا۔ میں قربان جاواں، ویکھنی سرکار، اک شہر وچ جاندے نیں، جا کے لاری دی دکان تے کھلو جاندے نیں۔ لاری والا آکھدے نیں دوپٹہ رنگن والے نوں، سرکار فرماندے نیں، او جوانا، مینوں لاری رنگ دے۔ کہن لگا، بابا جی، میرے نال دا پورے شہر وچ کوئی نہیں رنگدا، میں تے کپڑے دی اک تند، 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 تند نوں رنگ دینا واں۔ سرکار فرماندے، میرے سامنے رنگ جداں رنگیا، رنگ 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 کے رنگیا۔ سرکار فرمایا، دھپے پا۔ جداں دھپے پایا، رنگ اڈ گیا۔ سرکار فرماندے نیں، او کملیا، توں تے کپڑے دی تند تند نوں رنگنا اے، میرا مرشد انگ انگ نوں رنگدا اے۔ تیرا رنگیا دھپے پاویں رنگ اڈ جاندا اے، میرے مرشد دا رنگیا دوزخ دی اگ تے چاڑھے، اوہنوں اگ وی نہیں چھندی۔ قربان جاواں، کڑی فرمایا، کچا رنگ اے لاری والا تے لیندا چڑھدا رہندا۔ عشق تیرے دا تیرا رنگ محمد چڑھیا کدے نہ لہندا۔ صبح the time, بڑے درداں نال کول رو رہی اے۔ سبحان اللہ۔ صبح the time اے، بڑے درداں نال کول رو رہی اے۔ کول انڈے خود دیندی اے تے پر بچے کاں کردا اے۔ پوری کائنات چ اولاد توں وڈا صدمہ کوئی نہیں۔ سرکار جدوں دا فیر جسم توں آواز کرنی پیا نا، سرکار بے ہوش ہو جاندے نیں درد نال۔ ہوش آئی، سرکار اپنے حجرے مبارک چ گئے نیں۔ جا کے اوتھے بند لکھدے نیں، کیہڑا؟ کول نوں مخاطب ہو کے فرماندے نیں، کہندے نیں، کالیے کولے اے بول سویرے، کالیے کولے اے بول سویرے، اتے بول غماں دی بولی، نہ وس تیرے او نہ وس میرے، اتے لکھیا پے گیا چولی۔ میں تہانوں گل بابا بلھے شاہ سرکار دی گل سناواں۔ جدوں بابا بلھے شاہ سرکار، پیر بلھے شاہ سرکار جدوں فقر دے راہ چ نکلے تے ماں نوں کہن لگی، نکلے سی تے ماں نے آکھیا، میرا پتر، جس وقت تینوں کتے بھکھ لگی نا، کسے چیز دی لوڑ بنی تے توں بسم اللہ پڑھیں تے تینوں چیز اوہ حاصل ہو جاندی، مل جاوے۔ وظیفہ دتا، ماں نے بسم اللہ دا وظیفہ دتا۔ چلدے چلدے جدوں بابے قصور، بابے جس وقت بابے نین سائیں دے باغ وچ جاندے نیں تے دل کیتا باغ وچ سیب کھان نوں دل کیتا۔ سرکار نے جدوں دل چ آیا، پڑھیا بسم اللہ الرحمن الرحیم۔ جدوں سیب نوں طلب کیتا، سیب ہتھ وچ آ گیا۔ ایہناں بابے کھنڈا پھڑیا گیا کہ او جوانا، او سیب کنوں پچھ کے لایا ای؟ کہیا، بابا جی، بھکھ لگی سی۔ سرکار فرماندے نیں، جکن لایا اکن واپس لا۔ آکھیا، بابا جی، میری ماں نے مینوں لاون دی جاچ دسی اے، لاون دی کائی نہیں۔ سرکار نوں بڑی گل پسند آئی۔ سرکار پچھیا، تیرا حسب نسب کیہڑا اے؟ پیر بلھے شاہ سرکار نے اپنا حسب نسب جو دسیا نا، تے اوہناں نال لینے آں۔ دسدے نیں کہ 11 ڈنگاں چ لان دی وی جاچ دسی تے لاہون دی وی دسی۔ وقت گزردا گیا، وقت گزردا گیا۔ اک دن پیر بلھے شاہ سرکار رحمۃ اللہ علیہ اپنے مرشد نوں فرمان لگے کہ پیرو مرشد، میرا دل کردا اے میں اپنے گھر والے نال مل کے آواں۔ سرکار فرماندے نیں، جا تے کو قصور چلا ایں تے کو قصور نہ کر بہویں۔ قصور چلا ایں تے کو قصور نہ کر بہویں۔ جس وقت گھر آئے نا، تے سارے آ کے آکھے، چڑیو مر جاؤ تے مر جانا، کھل تے اڈ پین تے بڑا، کیونکہ پچھے مرشد دا ہتھ سی نا۔ تے سارے سید اکٹھے ہو گئے، جنے وی سید ہے۔ اوہناں آکھیا، او اسی سارے سیداں دے بیعت آں تے توں پچھیے توں کتھوں لے کے آیا؟ اک نوں پچھیا، اوہنے آکھیا، میں فلانے سید دا۔ دوجے نوں اوہنے آکھیا، میں فلانے سید دا۔ سارے سوہنے آکھیا، توں تے ساڈی، توں کدے؟ اوہنے آکھیا، جی میں پیر نین سائیں دا مرید ہاں۔ اوہنے آکھیا، اسی سارے سیداں دیاں بیعتاں کیتیاں تے توں رائیاں دی جا بیعت کیتی، توں ساڈی نسل نوں ڈیک لا دتی ہے۔ تے پیر بلھے شاہ سرکار نے اک جملہ بولیا، میں کجھ لے کے آیا، میں کجھ دتا تے نہیں نا۔ اک جملہ بولیا۔ تو ہر شے واپس آ گئی۔ اوتھے میں بابا بلھے شاہ سرکار نے اک بند لکھیا، کیہڑا؟ ہائے چل بلھیا تھائیں چلیے، چل بلھیا تھائیں چلیے۔